میرے بڑے اچھے دوست نیں اپنا بٹ صاحب، تنویر وڑنگ صاحب، اوہناں دے ناں شعر کرن لگا کہ وچھڑیاں یار نوں صدیاں لنگھیاں، وچھڑیاں یار نوں صدیاں لنگھیاں، ملیا یار اجے کل دی گل۔ ہاں، وچھڑیاں یار نوں صدیاں لنگھیاں، ملیا یار اجے کل دی گل اے۔ اور اسیں دھپے لوسدے پئے آں، اسیں دھپے لوسدے پئے آں، سارا بدل اوس دے ول اے، سارا بدل اوس دے ول اے۔ اور جتھے جتھے دل کرے اوتھے وس جاندا نا۔ ہاں، تے ساڈے جثے جیہڑے نیں اوہ دھپے نال لوسدے نیں پئے۔ And how many of you who could understand that لوسنا؟ پنجابی دیو بلیو شیرو، لوسدے پئے نیں، جثے لوسدے پئے نیں۔ What does it mean? لوسدے پئے۔ جنہوں سمجھ آندی اے، ذرا ہتھ کھڑا کریو۔